الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا
وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قَدِيرٌ۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تسا احباب دے پیش خدمت کیتا ہے۔ اللہ رب رحمان دے مقدس قرآن دا 25واں پارا سورت دا نام الشورى، سپارے دا رکوع چھٹا، سورت دا رکوع 5واں۔ اس مقام عظیم الشان نو میرے اور تواڈے خالق و مالک نے امام الانبیاء، حبیب خدا، محبوب کبریا، خیر الورا، صدر العلا، مصدر مہر و وفا، سرچشمہ صبر و رضا، منبع رشد و ہدا، پیغمبر رب ارض و سما، والی بطحا، صاحب کعبہ قوسین او ادنا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکات، ذات مقدسات، ذات عالیات مکہ مکرمہ وچ نازل فرمایا۔ قلعہ اسلام دے باسیو، اج دا خطبہ جمعہ جس دا اہتمام و انعقاد کیتا گیا ہے، فاضل عزیزم برادر اس مرکز دے خطیب و محتمم حافظ محمد ارشاد الحق اسری صاحب، اللہ اس نوجوان دی جوانی وچ، علم وچ، خطابت وچ، علم وچ، عمل وچ برکت فرمائے۔ کو 2-3 میریاں متواتر 2-3 سال تو غیر حاضریاں، کوئی ایک دفعہ میں ملک چے نہیں سا، ایک دفعہ بیمار سا، ایک دفعہ کچھ مولویاں نے نہ آن دیتا، ادھروں گھیر کے پسرور لے گئے، او دا سیدہ سب بھی کڈنا ہے۔ رب تے قبول کر لیندا، پتہ نہیں بھابی ہن معاف کر دینے کہ نہیں۔ کوئی میرا بزرگ تے نوجوان گھٹنے پکڑ کے نہ بیٹھے، میں اللہ دا واسطہ دے کے کہاں گا، اگر توجہ میرے وال رہے گی تو انشاءاللہ آنا رہے گا، نہیں جائے گا۔ میرے ذمے عنوان لگایا گیا ہے بیٹی کی عظمت۔ تیاں بیٹیاں والے ہو، سر نہیں مارنا، تیاں بیٹیاں والے ہو، اونا دے حق دین والے ہو۔ ہن ذرا انشاءاللہ ٹھنڈی ہو گئی ہے، ذرا اونا دے حق ادا کرنے والے ہو۔ توجہ میری طرف رہے تو میں قرآن چو چاہنا کہ میں چند مقامات دی تینوں سیر کراواں تے تینوں اونا
باغ دے پھلاں دی خوشبو سنگاواں۔ میرا قائد یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن، پروانیاں میرے پیچھے پیچھے ہی لگا ذرا تے آ میں تینوں قرآن دے ایک مقام دی سیر کراؤ۔ تے حدیث سے آندا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے کہ مسجداں جنت دے باغ نے، مسجداں جنت دے باغ نے تے جنتی پھل جیڑے نے قرآن دیاں سورتاں تے آیتاں نے۔ اور صرف میں خوشبو ہی نہیں سوانگاواں گا بلکہ تینوں اے دے پھل بھی کھلاواں گا۔ تے بدقسمتی ہوئے گا جڑا سر سٹ کے بیٹھا رہے گا۔ سنو پہلا مقام جڑا میں شروع تے پڑھے ہے، آواز آندی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ۔ سبحان اللہ، اے پیار محبت نہ کہنا جے، قرآن نال اپنی محبت دا ثبوت دینا جے، اے دے کیاں کوئی گناہ نہیں ملتا، بلکہ ایک مرتبہ کیاں رب دی جنت چی ایک درخت لگ دے جیدہ سایہ ان 100 سال ہو دے تھلے کوڑا دوڑایا جائے، اس درخت دی چھاں نہیں مک دی۔ اور تسی ہے ہی قرآن والے ہو، قرآن نال پیار دا ثبوت دینا ہے۔ للہ ملک شاہ عبدالغنی مرحوم اللہ تیری قبر تے کروڑ رحمت نازل فرما دے۔ للہ ملک السماوات والارض، بھائی عبدالخالق تے آنا ریکارڈ کر لئی تے گلی گلی پہنچا دیں، اے میرا تیرے کو قرض ہی اے لوگاں تک پہنچانا ہی قیامت نو جواب دے ہوئیں گا۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ ترجمہ کیے، ترجمہ نوٹ کر لو۔ اے میرے پیارے محبوب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر کے اپنے مالک دا تعارف کروا دیو۔ للہ ملک السماوات والارض، توجہ میرے والدرہ، للہ ملک السماوات والارض، اینا اسمانہ زمینہ دا مالک ایک اللہ کون ہے؟ اللہ کلہ ہے، او دے اختیارات کین ہے، یخلق ما یشاء، او جو چاہے سو پیدا کر دے وے، جیویں دا چاہے اویں دا پیدا کر دے وے، یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ او مالک الملک جیڑا، خالق و مالک حقیقی پروردگار جیڑا، او
ازل تو ابد تک تے ابد تو ازل تک جدو کوئی بھی نہیں رہے گا او حیٌ قیوم جڑا ویبقا وجہ ربک ذوالجلال والاکرام ادو بھی باقی رہن والا جدو ہر چیز فنا ہو جائے گی کل من علیہا فان ہر چیز نیست و نبود ہو جائے گی باقی کوئی چیز بچے گی تے کیڑی بچے گی وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ اور تیرے رب دا چہرہ وجود ہی باقی رہے گا ذوالجلال والاکرام او رب اپنیاں طاقتاں دس دے پیا کہ منوں کسے دی مشاورت دی لوڑ نہیں جے پیندی منوں کسے کولوں مشورے لین دی لوڑ نہیں پیندی میں کوئی وزیر تے مشیر نہیں جے بنائے اور میں کوئی اپنے نائب نہیں جے مقرر کی دے اور میں کوئی اپنے خاص نہیں جے مقرر کی دے کہ جنہ کولوں سلامہ تے مشورے میں لیندہ ہوا تے جنہ کولوں پوچھ کے کم میں کردہ ہوا ہائے توحید رب دی صدقے جاوا قربان جاوا ایدہ تے نائی مسلک اہل حدیث ہے کہ اہل حدیث دا داتا خالق و مالک رازق موت زندگی دا عزت ذلت دا رزق دا جناب دن تے رات دا صبح تے شام دا لیل و نہار دا بیماری تے صحت دا تندرستی تے بیماری دا عزت تے ذلت دا رزق دا کمی دا وعدے دا نفع دا نقصان دا ہر چیز دا مالک ہے اوہ کلار شمالا رب ہے او دے اختیارات کی نے اندر نے ہے او اپنی مرضی والا اور جو چاہے سو کردہ ہے او اپنی مرضی والا جبریل نو صدقے میکائیل نو صدقے اسرائیل نو صدقے اسرافیل نو بلا کے دوسریاں تیسریاں نو چوتھیاں پنجویاں نو انہاں نو بلا کے انہاں دی کبینہ بٹھا کے انہیں کدی مشاورتاں نہیں کیتیاں انہیں کدی مشورے نہیں لے انہاں کولو کدی انہیں سلاوہ نہیں لیاں ہے او اپنی مرضی والا اور جو چاہے سو کردہ ایک ایک اللہ ایک ایک اللہ ایک ایک اللہ باج شریکوں ہے سلطان امردہ اختیار کی نے تے بادشاہانو تختوں سٹے پلوچ کرے ویرانا آجزاں تے مشکینہ تائیں اور دندہ تخت شہانہ اے میرا رب میرا خالق و مالک ہے اگے وہ اعلان کردہ پیا یخلق ما یشاء میں جو چاہواں میں پیدا کر دیواں یا بولی من یشاء اناسا میں چاہواں تے نریاں تیاں دائی میڑ پا دیواں میں چاہواں تے یا بولی من یشاء الذکور میں چاہواں تے نیرے پتری عطا کر دیواں اگے کی اکھی آیت وچ او یزوجہم ذکرانا و اناسا او یزوجہم ذکرانا و اناسا اللہ فرماندے نے پہلا آکھے تیاں ہی دیتی جاواں پھر آکھے پتر ہی دیتی جاواں کی دی مرضی
صرف اللہ دی کوئی بھائی وال وچ ہے وے کوئی ایک ذرے برابر وچ کسے دی شراکت کسے دا اختیار کسے دی بھائی والی کسے دی ہمت جرات ایک کتھے لکھی ہے لو کان فیہما سمجھ آؤں دیجئے پہ قرآن دی لو کان فیہما آلہۃ الا اللہ لفسدتا فسبحان اللہ رب العرش اما یصفون اللہ فرماندے نے 18ویں سپارے دے اندر اگر الہ دو ہو جاندے پیدا کرنے والے ایک آندہ میں بندہ بنانا دوجا آندہ عورت بنانی ہے ایک آندہ میں انہوں لڑکا بنانا دوجا آندہ لڑکی بنانی ہے ایک آندہ میں کالا بنانا دوجا آندہ میں گورا بنانا ایک آندہ میں اکھاں عطا کرنی آنا دوجا آندہ نہیں میں انہوں نبینہ بنانا ایک آندہ میں قوت سماعت دا آلہ عطا کرنا ہے دوجا آندہ نہیں انہوں میں جناب انہوں میں بولا بنانا ہے ایک آندہ میں قوت و گجائی دا ملکہ عطا کرنا ہے دوجا آندہ نہیں میں انہوں گنگا بنانا ہے ایک آندہ میں انہوں عقل و خیرات دا خزانہ عطا کرنا دوسرا آندہ نہیں میں انہوں پاگلی بنانا ایک آندہ میں مزور بنانا دوجا آندہ نہیں میں صحیح بنانا ایک آندہ میں لولا بنانا دوجا آندہ نہیں میں انہوں صحیح بنانا اللہ فرماندے نے اے آپس ویچی چگڑ پہندے اللہ لفسدتا دو میں ہی لڑ پہندے فسبحان اللہ پر پاک او ذات جیڑی اینا ساریاں نقصان تو اینا ساریاں عیباں تو ساریاں کمزوریاں تو ساریاں اینا چیزاں تو او کلا خالق و مالک ہے وہ آندہ میں بنانا ماں تیاں بھی میں دینا پتر بھی میں دینا رلوی بارش بھی میں پانا تے ہندہ گئیے کئی وریم وَيَجَعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اللہ آندے نے کدی میں انکار ہی کر دینا وہ ٹکرہ مار دے رہ جاندے نے تے در در تے جا کے دور دور کرا کے کھے کھاندے رہندے نے تے کئی بیت اللہ چے جا کے کبوتران دیاں بٹھا کھاندے نے اس اولاد واسطے تے کئی درباراں تے جا کے عزتاں لٹان دینا توبہ اللہ میری توبہ اوئے نا نبی دیندہ نہ ولی دیندہ نہ قبر والا دیندہ نہ کوئی جبے والا دیندہ اور نہ کوئی عجد غوث نام نہاد تے نہ کوئی عجد نام نہاد داتے دیندے نے اے اولاد دیندہ تے کلا عرشہ والا رب دیندہ اگر رب دی علاوہ کسے کل خزانے ہندے تو اس وقت نبی ابراہیم کو ضرور ہندے جڑا آپ کہہ رہے ہیں رب حب لی من الصالحین
ہائے ہائے اے جی رب نے خاص خاص رکھے نے انہاں خاصاں وچ اسری صاحب اس وقت وچ سب تو خاص سے پھر ابراہیم ہی سی نا وہ جن نے ماپے بھی چھڑ دیتے پیو بھی چھڑ دیتا برادری چھڑ دیتی رشتہ دار چھڑ دیتے کنبہ قبیلہ چھڑ دیتا مال سب کو چھڑ دیتا اگ وچ ٹر گیا وہ خاص ہی سی نا جن نے اپنے بچے دی گردن تے چھری بھی چلا دیتی انہوں اختیار نہیں دیتا کہ اللہ تینوں بھی دے دیتا تے پتر تو اگے ونڈی جا اللہ تو انہوں سمجھ عطا کرتا اور ایک خزانے رکھے ہی انہیں اپنے کول نے بولنا نہیں دوسرا ایک خزانے سارے ہی اللہ کول نے ایدے ویچ رب نے آکھے یَحَبُ لِمَن یَشَاءُ اِنْ عَلْسَا میں چاہماں تے تیاں ہی دیتی تیاں پہلا کیوں کیا ذرا گال سمجھ لے آجے مکے ویچ تیاں دی عزت کوئی نہیں سی میرے مصطفیٰ دے آؤن تو پہلے زندہ درگور کی تیاں جاندیاں انہاں نو زندہ دفن کر دیتا جاندہ جیڑا کوئی تی پال لیندہ انہوں تانے تے مینے مارے جاندے نعوذ باللہ بغیرت ہو گیا نعوذ باللہ علیہ یازو باللہ دی غیرت مک گئی ہے کل نو ایدہ جوائی بنے گا اور کل نو اپنی کڑی دے گا کسے نو استغفر اللہ ثم استغفر اللہ اور کسے دوں دین نالو بہتر ہے وے کٹویا کٹ کے زندہ ہی دب دئیے اساڑے بھی کئی ہے مسلمان اجے ہے ہی نہیں نا ایسے جہلیت دے پھنڈے تے بد نصیب اللہ انہوں تی دین نالو بڑھ کے نیرے نہیں روڑ دے آنگے اجی وہ جراثیم باقی لگے ہوں دینے پہ توبہ اللہ میری توبہ توبہ اللہ میری توبہ اور ظالمہ ذرا سنتے صحیح تی چیز کی ہے اللہ نے نبیاں نو زیادہ بیٹیاں عطا کیتیاں نے اور پتر نعمتاں نے تیاں رب دیاں رحمتاں نے توجہ ہے پتر نعمتاں تیاں رب دیاں رحمتاں انہیں اپنیاں نعمتاں دے بارے سوال کرنا کتے کتے انہاں نو استعمال کر کے آیا تے رحمتاں دے بارے انہیں سوال کرنا ہی نہیں رحمتاں دے بارے انہیں سوال نہیں کرنا تے پتہ جے نہ میرے پیغمبر دی بعثت تو پہلے بچیاں نو زندہ درگور کیتا جاندہ تے مولانا کی آندے نے ایک صحابی جڑا لے گیا تے کھوہ ویچ جا کے سٹن لگ گیا ایک روایت لکھے ہے کہ ٹویا گڑے ہے تے بچی نال ہاسدی کھیڑ دیئے کوئی 2.5-3 سال دی 4 سال دی لال ہے اور تیاں پتران والے ہو ذرا تخیل دی دنیا چھے آؤ نا باپ انی دیر بعد آیا ہے تے بچیاں نو آس ہندیے پیو باروں آئے گا تے کوئی چیز کھان والی لے کے آئے گا اے آیا تجارت تو واپس تے کر دے اندر نکی جی بچی کھیل ڈی پئی ہے اللہ اللہ رب دی رحمت کر ویچ نس دی پھر دیئے پئی انہیں انگل نہ لایا تے بار مکے دی گلی چے چلا گیا پر بدبخت بھائی ایمان ابو جال تے ابو لاب اے دے دوسرے تیسرے حواری اتبا اتبا شیبہ کہن لگی وہ بغیرت آگے آجے وہ تی والا آگے آجے نعوذ باللہ کھو استغفر اللہ اب ایک کڑی والا آگے آجے کل نو ایدہ جوائی بھی بنے گا وہ ایدیاں غیرتاں مک گئیاں ایدی چوئیز شرم و حیات دی نائی ختم ہو گئی اینا انو تپایا اینا کلپایا
ایک کر آیا تے بیوی نو آندہ میری بچی نو غسل کرا کے تے نویں کپڑے پوا دے میں انو ایک دعوت تے لے کے چلا اینا دماغ پھر گیا تے رستے دے وچوں کئی لی لیندہ تے بیٹی باپ دے نال ٹر پیندی ہے آندی ہے ابو جی منو ایک گل دا جواب دے آجے اے میرے جڑے ہانی ساتھی چھوٹے چھوٹے بچے اینا دیتے ابو روز ہی آ جاندے سن تے میں روز تواڈا انتظار کر دی سا وے ابو پہ آ رہا منو داسی انی دیر کتھے رہ کے آیا آندہ سونے میں بچی نو ورگلا کے انو گلی باتی تیانی لا کے میں انو جنگل بیابان چلے جانا انج پہاڑاں دی اوٹ پیچھے لے جانا اور جتے جبل عمر ہے نا اوتھے نال جیڑی سڑک کبری او دے والے جیڑی سڑک جدے نو جاندی ہے جبل عمر والے ادھر تیان ماریے تے تھلے پول دے تھلے قبران دے نشان نے ہے نے تھلے قبران دے نشان او اجے بھی او نشان باقی نے کہ جتے انہاں بچیاں نو زندہ درگور کیتا جاندہ سی آندہ میں انہوں ورگلا کے گلی باتی لا کے آکے پتر اسی دعوت کھان چلے ایک بڑے وڈے مہمان نے تیری دعوت کی تھی ہے تے میرا تے دلی پتھر ہو گیا سی میرے تے دماغ ہی کم کرنا چھڑ دیتا سی میرے تے غصہ ہی تاری ہو گیا سونے میں تے درندہ ہی بن گیا او نکی جی بچی منو آندی یہ ابو جی میں تے بڑے دن ہو گئے نے تو آڈے راویندی سا تُسی منو نظر ہی نہیں سو آؤندے میں اپنی امی کولوں پوچھ دی سا تے امی بھی منو جواب نہیں سی دین دی ابو تُسی آ گئے ہو منو کتے لے کے چلے ہو تے لوگوں ذرا گل سن لے آجے اور اندہ سونے اگے جا کے ایک جگہ آ گئی بچی نو میں زمین تے بٹھایا اور کئی کدال لے کے میں اتھو ٹویا کڈنا شروع کر دیتا تے بچی جیڑی ہے وہ گرد و گبار اٹھ دیئے اپنی نکی جی چنی نال میرا چہرہ صاف کر دیئے کدی میرے ہتھاں نو صاف کر دیئے کدی میرے کپڑیاں نو صاف کر دیئے کدی میری جتی صاف کر دیئے اندیے وے ابو اس ٹوئے دیاں کا دیاں ضرورتاں پیش آ گئیاں ابو یہ دیاں کا دیاں لوڑاں پیش آ گئیاں اندہ سونیاں میں درندہ بنیا ہویا سا منو کسے گل دائی پتہ نہیں سی پہ لگ دا اندہ سونیاں او بچی کدی میرا چہرہ صاف کر دی کدی میری جتی صاف کر دی کدی میرے ہاتھ صاف کر دی کدی قبر دے وچوں روڑ بار کڈ کڈ کے سٹ دی اندہ جدو قبر تیار ہو جاندی ہے تے میں کیتا میں بچی نو چک کے تے قبر دے وچ رکھ دیتا اتو میں انہاں بیلچیاں کئیاں دے نال میں مٹی پانی شروع کر دیتی تے بچی آندیے وے ابو وے تو آجی تے آیا میں تے تینو دکھ بھی کوئی نہیں ہوں دیتا ابو میں تے تیرے کولوں پیسے آندہ مطالبہ بھی نہیں کیتا وے ابو بابلا میں تے تیرے کولوں کسے چیز دا مطالبہ نہیں کیتا وے ابو میں تے تیریاں عزتاں چے فرق بھی نہیں ہوں پایا وے بابلا دے ہوندیاں بڑیاں خوشیاں ہوندیاں میں ابو آن گئے نال لے کے جان گئے وے باپ منو کیوں زندہ درگور کر کے ٹر چلے ہیں اندہ سونے میرے تے کوئی اثر ہی نہیں ہو رہا تے میں مٹی دے ٹپ پر کے پائی جاننا ماں پر کے پائی جاننا ماں تے بچی دے جدوں آخری سارے جان دے نے تے اندیے نہ تیرے کولوں پیسے منگا نہ تیرے والے وے بابل نہ تیرے کولوں پیسے منگا نہ تیرے والے
کلیا چھوڑ نہ جاویں مینوں میں روندی روندی مر جاواں تے نال آخری گل کر دیئے جس دن روز حشر دا ہو سی اللہ دے دربار اس دن لب لوانگی تینوں تے بدلے لے لانگی سارے اندھے سنیا میں جدو تیری زبانی قرآن سنیا ہے اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ انقَدَرَتْ وَإِذَا الْجِبَالُ سُئِّرَتْ وَإِذَا الْإِشَارُ تلت وَإِذَا الْوُحُوشُ حُشِرَتْ وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ وَإِذَا النُّفُوسُ زُوِّجَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ سونے منو ڈر آ گیا کہ قیامت نو رب نے پوچھنا اور بدبختہ اے اس بچی نو زندہ نو کس جرم ویچ زندہ دفن کر آیا سا سونیا میں کیڑا جواب دے آنگا تے جگہ دے پیر فرمان دینے شعبان دینے بڑا تو ظالم بندہ ہے آمینہ دے لال نوی روا دیتائی آقا فرمان دینے اینو نہ روکے آجے اینو بیان کرن دیو اپنے گناہ تے نادم ہون دیو اے بھی توبہ دی ایک شرط وچ گناہ ہو گیا بعد چے شرمندہ ہو پیا رو پیا اللہ فرمان دے نے میرا دل وچ خوف آ گیا سو تے ایسے بندے نو میں معاف کر دینا جگاں دے پیر فرمان دے نے اور جدو تو کلمہ پڑھ کے مسلمان ہو جائیں گا اللہ تیرے پچھلے گناہ معافی کر دے گا آج حالات پہلے اور آج بھی بیندے ہو پاکستان ویچ خبرہ چے پڑھ دے ہو تی ہو پئیے طلاق دے رہے ہے تی ہو پئیے سارا کرو کر دے پیا تی ہو پئیے بیوی نو بن کے پٹرول سوٹ کے اگلا دیتی جا رہی ہے تی ہو پئیے خاندان قتل و غارت ہو گیا ہے اور ظالمہ سوچتے صحیح ذرا اے تیاں دین والا کون ہے جے ساسے تے سوچے جے تی اینی بری چیز سی تے تو کیوں جمی سے آج پوتری دوتری پیدا ہونا نحوست ہے تے تو کیوں پہلا پیدا ہوئی سے تو بابرکت پیدا ہوئی سے توبہ اللہ میری توبہ توبہ اللہ میری توبہ اور اسلام تی قبل اندھیرا سی ہر پاسے کفر دا ڈیرا سی آیا مرشد تیرا میرا سی کل جگ نو او چمکا گیا دو بیٹیاں جس نے پالیاں سونا اس نو اے فرما گیا دو بیٹیاں جیڑا پالے گا پالے خوب سنبھالے گا نالے ادب اداب سکھا لے گا اتے آخرت اپنی بنا گیا ایک گل میں سنانا ذرا سن لو تیاں دی شاہ عبدالغنی مرحوم رحمت اللہ علیہ میرا پنڈ مرالی والا ہے او کھوکھران دی مسجد دے کول اجے بھی مکان شاہ صاحب دا تے میرے دادا جی
مولانا محمد ابراہیم رحمت اللہ علیہ، حافظ محمد ایوب صاحب جو کہ تواڈے اس گاؤں چ ہی انہاں دی شادی ہوئی ہے، میرے تایا جان نے، انہاں دی شکل و صورت انہاں دی آواز کافی شاہ صاحب نہ ملدی سی، ظالمہ نے زہر دے کے تے انہاں دی آواز بند کر دیتی، جویں حضرت یزدانی شہید دے والد دی آواز نو بند کر دیتا انگریزاں نے زہر دے کے۔ اج بھی ساڑی دیوار سانجی امرالی والے شاہ صاحب دی تے ساڑی ذاتی خطابت کوئی چھولے بیچ کے نہیں ملی، جمعراتاں دیاں روٹیاں جو نہیں ملی، عرشم والے دی رحمت دے بعد، ماپیاں دیاں دعاواں دے بعد، استاداں دیاں شفقتاں دے بعد، بزرگاں دیاں دعاواں دے بعد، اور رب نے عطا کی ہے تے آپ فقیر گلی گلی نگری نگری کرشا کرجا بستی بستی شہر شہر رب دی توحید دا نکارہ کھڑکا رہے ہیں، اور جب تک زندہ رہنا ہے توحید و سنت دا نکارہ کھڑک دا رہنا ہے، رب دی توحید دا اعلان ہندہ رہنا ہے۔ کاموں کی آلیا میں نہ ماریا رب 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 کرنا ہے، تیرا تی پتر ہی کوئی نہیں، ایڈا تو رب دے نیڑے ہوندہ تے تینو تی پتر ملدا، اور لوگ کی گل کر لگیاں سوچ دے نہیں ذرا، دل تے گل گزری، اولاد نہیں سی، میری یہ تین تایا جی سان انہاں نو کھڑان دے رہیں دے، یہ تو پھر حضرت تے آگئے مرالی والے کاموں کی، اللہ اللہ کاموں کی آلے آکھیا جے تیرا رب ہوندا تے تو اترا نخطرہ ہی ہوندا، کہہ دیو ایک واری سارے کہہ دیو، میرے شاہ دے دل تے گل لگ گئی۔ اگلا جمعہ پڑھایا اِنَّا آدَيْنَاكَ الْكَوْثَرَ اِنَّا آدَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ او دنیا دیو لوگو، اے اولاد رب دے ہاتھ جوے تے اگے نال ہی نا جیڑیاں میں جمعے چہتا پڑھیاں نے شاہ صاحب نے اے پڑھ دیتیاں تے رب دی قدرت شاہ صاحب دی انتظامیہ چے ایک جڑا بندہ سی او دے وال نریاں تیاں ہی سن، ایک سی او دے وال نرے پتر ہی سن، ایک سی جڑا او دے وال پتر تیاں بھی سن، تے ایک آپ جنہ کل ہے ہی کچھ نہیں چھی تے آندے نہیں ہو کاموں کی والے ہو میرا رب کیڑا ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ ٹھنڈے ہو گئے ہو للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ او لوکی بزارہ چے نچ دے ٹپ دے پنگڑے پاندے شرم حیا نہیں کر دے غلازتہ پک دے شرکاتے بے کے ترنے دے کے گالیاں کٹ کے نعرے مار کے او شرم حیا نہیں کر دے۔ اہل حدیثو اسمان تو اتریا قرآن سن کے سستی دا مظاہرہ نہ کریا کر، مصلحت دے تقاضے اختیار نہ کریا کر، رب دی توحید دے بارے کسے نہ کمپرومائز نہ کریا کر، نبی دی رسالت دے بارے کسے دے نال او مصلحت دے تقاضے انہاں نو نہ سامنے لے آیا کر، اپنے عقیدے دا سودا نہ کریا کر، نہیں تے کیتیاں اے بات تا ختم ہو جان گیاں۔ رب دا قرآن سن للہ ملک السماوات والارض یخلق ما یشاء
یا بولے میں یشاء نعسا، اے اگر ویکھنا جے رب نے تیاں دتیاں نے، انج کر کے گل کرن لگ پے، کہن لگے اج نو تیاں دتیاں نے، آ میرے سجے پاسے بیٹھا جے، ایدے والی ویکھ لو نظرا، تے جدو ادھر تیان ماری اگے پڑھ دینے آندے نے وَيَحَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، او جے کسے نے نیرے پتران والا ویکھنا تے سامنے بیٹھا جے، او یُزَوِّجُهُمْ ذُکْرَانًا وَإِنَاثًا، تے جے تیاں پتران دی کٹھی میڑ دے دینی او ویکھنا جے تے کھبے پاسے بیٹھا جے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، تے جنوں رب نے کچھ نہیں دیتا او ویکھنا جے تے ممبر تے شاہ عبدالغنی بیٹھا جے۔ یارو کدے ہاتھ ویچے دسو تے صحیح نہ ذرا، ایا طلاقاں دینیاں اولاد نہیں ہوندی، اے بیوی دی ہاتھ ویچے اولاد دا پیدا کرنا، قصور خامت دا ہوئے، کمزوری خامت دی ہوئے، طلاقاں بیٹیاں نو دیتیاں جا رہیاں نے، کوئی خوف خدا نہیں، کوئی روز جزا دا ڈر نہیں، تے کوئی عذاب قبر دا ڈر نہیں۔ آویک اللہ آندے نے میں جدو بندے تے مہربان ہونا او دے وال مہمان ٹور دینا، تے آن ہے بھائیو، جدو اللہ مہربان ہوندے نے تے او دے وال مہمان ٹور دیندے نے، جدو اللہ بندے آندے اس تو زیادہ مہربان ہوندے نے تے اللہ آسمانہ تو رحمت دی بارش نازل کر دیندے نے۔ ذرا تیان کر دے جایا جے، لکھتے جایا جے، اللہ جدو اس تو زیادہ اپنے کسے بندے تے مہربان ہوندے نے انہوں تی جیسی رحمت عطا کر دیندے نے۔ جدو بیٹی پیدا ہوندی ہے تے 10 رحمتاں نال لے کے آندی ہے، 10 رحمتاں نال لے کے آندی ہے۔ ضیاء الحدیث وچ ایک گل لکھی ہے، میں تے او دے حوالے نہ گل کرنی چاہنا، ایک بندہ رب نے 6 تیاں دتیاں نے، اگوں آس امید ہے 7ویں بچے دی، آندہ جے تی ہوئی تینوں طلاق دے دیاں گا، تینوں کروں کٹ دے آنگا، استغفر اللہ ثم استغفر اللہ۔ تے بیوی اللہ والی سی، او اللہ والے ہو ایک واری بولے آجے بیوی اللہ والی سی، او خامد چلا گیا تے بیوی اٹھ کے وضو کر کے تے سجدہ بچھا مصلی بچھا کے تے رب سامنے سجدے چے پہ جاندی ہے، آندھی یہ عرشاں والے اے تیاں پیدا کرنا نہ میرے اختیار ویچے نہ اے دے اختیار ویچے، اللہ یہ دین والا تے تو ہی ہے۔ اللہ جے آج ایس موقع تے پھر اس دفعہ تی مل گئی تے میرا گھر اجڑ جائے گا، اللہ نے منو طلاق دے دینی ہے۔ عرشاں والے یا منو بیٹا عطا کر دے یا انو ہدایت عطا کر دے، اے نہیں آکھیا انو مگروں لا دے، آج دی بولی آج دی اے دے بغیر زندگی گزار لانگی، آکھیا اللہ یا پتر دے دے میرا کر وس جائے، یا عرشاں والیا انو ہدایت دے دے۔ اسے غصے دا لڑیا پریا گیا، شام نو واپس آیا، روٹی شوٹی کھدی آ کے سو گیا۔
محدثین نے لکھیا ہے ستا پیا تے خواب آ گئی. سچی خواب ہونا نبوت دا 40واں حصہ جے. تے ہر خواب اٹھ کے ہر کسی اگے نتھو خیرے اگے بیان نہ کر دیا کرو. کوئی بری خواب آئے تے کھبے پاسے 3 واری اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ کے تھک دیا کرو تے رب دے رستے سے کچھ صدقہ کر دیا کرو. نہ بیان کریا کرو کسی اگے. خواب کی ویندا میدان معاشر برپا ہو گیا, قیامت دا دن آ گیا. گھروں بیوی نو کی کہہ کے نکلیا سی؟ بولو بولو بولو. کیڑی وجہ تو؟ تھی ہوئی تے طلاق دے دیاں گا. رات پئی تے خواب ویندا اللہ دا عرش لگا, لوگ دنیا کھڑی ہے, ادا حساب و کتاب آ گیا. آواز ہوندی ہے انطلقو الی النار, پھڑ لو اس بدبخت نو جہنم میں چھوڑ دیو. جس وقت دروگے نو لے کے جاندے نے تے جہنم دے دروازے تے کھڑ دے نے. جہنم دے 7 دروازے نے. کنے نے؟ یہ دیاں تیاں کنیاں سن؟ بولو بولو ذرا. 6. پہلے دروازے تے لے کے گئے, دروگے پھڑے باواں تو لتاں تو سٹن لگے, انج چک کے سٹن لگے تے اگے اے دی تی نمودار ہو جاندی ہے. آندی ہے جے انو جہنم چے سٹنا جے تے اے دے تو پہلا منو جہنم چے سٹو. میں اپنے باپ نو جہنم چے نہیں جان دینا. انہیں میریاں پرورشاں کیتیاں, انہیں میریاں خدمتاں کیتیاں, انہیں منو پالیا, انہیں منو پوسیا, اے میرے نہ محبتاں کر دریا. اتھو بچے دوجے تے آئے, او سٹن لگے تے اگے تی نمودار ہوئی. 2 دروازے دوسری بیٹی سٹن لگے تے آندی ہے وے میرے بابل نو کیوں سٹ دے ہو پہ, اے آڈر آ گیا. تے آندی ہے اللہ نو آکو اسی کتھے جاواں گیاں, جے سانو اے دے بغیر رکھنا سوں تے آسان نہیں رہنا, تے جے ساڑے بغیر انو جہنم چے سٹنا سوں تے آسان انو کلیاں جان نہیں دینا. اگے دیوار بن گئیاں, حتیٰ کہ 6ویں دروازے تک ہی اے میں بنیا. دروازے 7 نے تے بیٹیاں 6 نے. ان 7واں دروازہ ویکھیا تے دروازہ کھلا تے اے جڑے دربان نے اے چوک کے سٹن لگ دے نے تے اے دی چیخ نکل دیئے تے اکھ کھل جان دیئے. اٹھ کے ٹائم مار کے رو پہندہ سجدے پہ جاندہ, آندہ عرشاں والے آ پتر نہیں دیندہ تے نہ دے, اللہ تی دے دے میں جہنم کو لو بچ جاؤں گا. ایس کتاب دے اتارن والے دی قسم جے لوگو. آمینہ دے لال نے فرمایا اللہ 2 بیٹیاں دے وے جڑا انہاں دیاں تربیتاں کرے, انہاں نال پیار کرے, انہاں نال محبت کرے, انہاں نال صلہ رحمی کرے, انہاں نال لاڈ محبت رکھے, انہاں نو تعلیم دعائے, اچھے کرانے ویخ کے شادی کر کے ٹور دے وے. جگان دے پیر فرمان دے نے آج جی میں 2 انگلہ آپس ویچی کٹھیاں نے جنت ویچ انج میرے نال گوانڈی ہوئے گا. پھر کہہ دیو ایک اور ساتھ چاندی ہو آمینہ دے لال دا آویکھو. آمینہ دے لال حتیم ویچ آکے نماز پہ پڑھ دینے, قلعے میاں سنگھ والیا, قلعے اسلام والیا. ایس کتاب دیو تارن والا رب گوائی, اوے آپ پتر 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 کرنا
اے پتر تے ماپیاں دے مرن دے بعد فیتے لے کے تے زمینہ ونڈ دینے، اوے زندگی چاہی فیتے لے کے جگہ ونڈ دینے، اور ماپیاں دی اگر کوئی دکھ ونڈ دیاں نے ایس کتاب دے اترن والا گوائی او تے انمانیاں تیاں ونڈ دیاں نے۔ پتر نو ویا دے 2 دن 4 دن نہیں بنے گی، بیوی نو لے کے کمرے چے وکھرا ہو جائے گا، تے 300 میل دور ویا دے ہنیری طوفان چکھڑ آ گیا، می آ گیا، بدل آ گیا، تے ایس کتاب دے اترن والا رب گوائی او اے تی جیڑی ہے او تھے انج ہاتھ چک لیندی ہے، ممبر رسول تے بیگ کے کہہ رہا تی دیاں نظرہ پیچھے ماپیاں تے لگ جاندیاں تے آندھی عرشہ والے ربا پتہ نہیں جیمیں دا موسم بنیا میرے ماپیاں نے بستر کتے ڈائے ہونگے، میرے ماپیاں نے 4 پائیاں کتے بچھائیاں ہونگیاں، میرے ماپیاں دا چلہ بھی سین ویچ سی، پتہ نہیں ہونا کچھ پکایا کھادا بھی ہے کہ نہیں کھادا، پتہ نہیں میرے ماپیاں نے اینا جانور کتے بننے ہونگے، پتہ نہیں ہونا کولتی اینی جگہ بھی رہن دی کوئی نہیں سی، میرے ویر پتہ نہیں کی کر دے ہونگے، اور لوگوں ایس کتاب دے اتارن والے رب نو گواہ بنا کے کہنا رب اینا تیاں بیٹیاں دیاں چکیاں ہتاں دیاں تلیاں خالی نہیں جے موڑ دے، اینا دی زبان چو نکلے جملے اللہ دے عرش سے ٹھا کر کے لگ دینے اور رب دے عرش سے انج کر کے پہنچ دینے، آکھو گے یزدانی یہ دی دلیل تے دے ذرا جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام حتیم ویچ نماز پہ پڑھ دینے، اینا اتبا اتبا ابو لہب دیاں پترانے لے آکے اونٹ دی اوجری میرے پیغمبر علیہ السلام دی گردن سر تے کندیاں تے رکھ دیتی، وزن ہو دا اینا زیادہ، آقا سجدے وچ پہ پڑھ دینے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحانک اللہم ربنا و بحمدک اللہم اغفر لی سبوح قدوس رب الملائکۃ والروح۔ حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے گئے، جا کے آندے نے پتیجی فاطمہ تیرے ابا جی دا مکے والیا حال کر دیتا ہے تے گندی اوجری اتے سٹی ہے تے اپنا قد ایڈا کوئے۔ حضرت عمر فرماندے نے اسی اتا حیات بیٹھے ہوندے عبداللہ ابن مسعود کھلوتا ہوندہ تے یہ دا قد پھر بھی نکاح ہوندہ۔ انہیں کئی باری آکے شکایت کی تھی محبوب جی تو اڈے یار منو مزاح کر دینے کھجورہ لوان دینے تے میریاں پنڈلیاں بیک کے تے ہس دینے گلاں کر دینے تے جگان دے پیر فرمان دینے عبداللہ انہوں تیری فضیلت دا علم ہی کوئی نہیں، اگر تیری ایک پنڈلی جیڑی ہے او میزان ترازو چ رکھ دیتی جائے دوجے پلڑے چیود پہاڑ رکھ دیتا جائے تے تیری پلڑی دا وزن زیادہ ہوئے گا۔ احد پہاڑ پتہ کننا لمبا ہے 11 میل۔ اللہ اکبر۔ آکاندے نے اسی یہ دے نال پیار کرنے آتے اے احد ساڑے نال بولو بولو اور لوگی تے اتھوں دیا جگہ نہ کر دینے اور جدے وال نبی نے نسبت کیتی ہے تسی کیوں نہیں آندے احد ساڑے نال پیار کر دیتے اسی
او دے نال پیار کرنے آ تے گل سن لو ذرا جگاں دے پیر علیہ السلام سجدے چ پے نے تے پیغمبر دی پیاری بیٹی حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا عمر 5.5 پونے 6 سال انج بھجیاں آئیاں ہاننا چو کھیڑ دیاں آ کے ابا جی دا حال ویکھیا تیاں آلیو تصورات دی دنیا چ آ ذرا باپ نو کوئی چوٹ لگے کوئی زخم لگے کوئی سٹ لگے یا مخالف کوئی زخم لگائے تے بیٹیاں دے دل تے کی گزر دیئے اے پتر کو لو وکھرا پوچھ تے تی کو لو وکھرا پوچھ کعبہ دے رب دی قسم ہے بیٹیاں کو لو نہیں برداشت ہوندا حضرت فاطمہ عمر 5.5 سال انج کر کے ہاتھ چک دیاں نے کدے وال آواز نہیں آئی سارے اللہ ایک باری کدے وال اللہ وال تے آندیاں یقین اللہم اعظم عددا وقتلہم بددا ولا تبقی منہم آدھا میرے پیغمبر دی بیٹی 5.5 پونے 6 سال عمر ہے اللہم اعصم عددا وقتلہم بددا ولا تبقی منہم آدھا میرے نبی تو صحابہ نے اگام بد کی اجری اتاری تے میرے آقا جلدی نہ سجدے چ اٹھ دینے اتحیات مکمل کر دینے میرے آقا سلام پھیر دینے اپنی بیٹی دے ہاتھ پڑھ دینے آقا فرمانتے نے بیٹی ہے اے نواز سے بد دعا نہ کر پر قلعے والیو گل پلے بن کے لے جایا جے بیٹی دے منہ چو گل نکل چکی ہے رب دے عرش تک پہنچ چکی ہے نبی دے موڑ دیاں بھی تی دی زبان چو گل نکل گئی ہے اور رب تیاں دے منہ چو نکلیاں دعاواں رد نکلے الفاظ کدی بھی رد نہیں جے کردہ اے ننل پیار کریا کرو اے تے 4 دن دیاں چڑیاں اپنے دانے چک دیاں جے پھر اینا اپنی منزل تے ٹر جانا ہوندہ پتہ نہیں اوتھے قسمتاں کیویں دیاں نے اوتھے نصیب کیویں دینے جگان دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیٹی دے ہاتھ پڑے آکھے بیٹی یہ نواستے بد دعا نہ کرو آکھے ابا جی میرے کولوں برداشت ہی نہیں ہویا میرے کولوں برداشت ہی نہیں ہویا کوئی چاچا ہوندا کوئی ماما پپڑ ہوندا آکے تو اڈے سجیوں کبیوں کو مدد کردہ کوئی ویر ہوندا تو اڈے کول آکے انہ دشمنانو پرا سوٹ دا میرا تے کوئی آسر ہے اسمان والا ہے میں جیدی اگے کیتی ہے اور میرا رب ضرور سنے گا اور حدیث پاک اندر موجود ہے پھر لوگوں جدو بدر دا میدان آیا اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا رب نے وہ 70 دے 70 کافر ہی مار دیتے نبوت تو پہلے پیغمبر دیاں 2 بیٹیاں حضرت رقیہ تے ام کلثوم رضی اللہ عنہما ابو لہب دے کرنے عتبہ تے عتیبہ وال
نکاح ہویا سنت ابراہیمی دے تحت جدو آقا نو نبوت ملی ہے سورہ تبت یدا ابی لہب و تب نازل ہوئی ہے اے عتیبہ آیا انہیں آکے میرے پیغمبر علیہ السلام دے چہرے مبارک تے تھکن دی کوشش کی تھی استغفر اللہ ثم استغفر او اوجری رکھن والا اے نال آن کے آندہ اور سامبے اپنیاں تیاں کر اسی طلاقاں دینے ہیں تیریاں تیاں نو اور قلعے میاں والے ذرا دل تے ہاتھ رکھ کے سوچ تیاں دا گناہ نہ ہوئے غلطی بھی نہ ہوئے قصور بھی نہ ہوئے خطا بھی نہ ہوئے اور اونا نو گل دا علم بھی نہ ہوئے تے بے گناہوانو طلاق دے دیتی جائے تے ماپیاں دے دل تے کی ورت دیئے تے اونا اولادہ دے دل تے کی ورت دیئے تے جوان پرامہ دیاں عزتاں تے کی ورت دیئے اللہ نے تھک تو بچایا تے جگاں دا پیر جن نے پوری زندگی چے کسے نو بھی بد دعا دیتی کسے کو لو بدلہ نہیں لیا پر قلعے والے ہو نوٹ کر لو یزدانی ڈنکے دی چوٹ دسن لگا جے آج زندگی دا پہلا موقع آیا نبی نے انج کر کے اپنے ہاتھ چوک لینے جدو انہیں آکھیا تیریاں تیاں نو طلاق دیتی سانپ دیاں تے جگاں دے پیر نے انج کر کے ہاتھ چکے دل ٹوٹ گیا پھس گیا تے آندے نے عرشاں والیا تیری تبلیغ تے میں بیان کرنا تیری توحید تے میں لوکاں نو سنانا تیرا قرآن تے میں لوکاں نو سنانا اللہ تیرا پیغام تے میں کر کر پہنچانا اللہ میریاں با پردہ با عزت بیٹیاں اللہ کرے بیٹیاں نو نہ طلاقاں دے دیتیاں نے عرشاں والیا اے دے اتے جنگلی کتیاں وچوں کوئی کتا مسلط کر دے میں ایسے ہی سفر تے گیا ساتھیاں نو آندہ ہے اوہ میں ماریا گیا جے میں لٹیا گیا جے تباہ ہو گیا جے میں نہیں جے بچ سکتا انہیں کیا کی ہویا ہے میں محمد نو انجج کر کے گل کر کے آیا تے نال انج تھک کے آیا تے انہیں آکھے ہے اللہ تیرے تے جنگلی کتیاں چو کتا مسلط کر دے تے او دی کئی گل کدی غلط ہوئی تو سا ہولی بولنا ہے ہولی بولنا ہے او دی کئی گل کدی غلط ہوئی ایک واری پھر کہہ دیو ہاں غلط ہوئی ابو لہب آندہ میں پیرے لوا لینا پیرے لوائے اور رب مارن تے آئے تے کو بچا سکتا ہے تے جے بچان تے آئے تے کو مار سکتا ہے اے اسمان تو ڈگ کے نہیں مردہ بوٹا رزق دا جس دا ہریا ہوئے دریاوی اس نو ڈوب دے نہیں ہاتھ جس دا خدا نے پڑیا ہوئے تیاں پتر تے ماپے انو یاد پہندے جیڑا موت دے سفر تے ٹریا ہوئے اکا پھیر جاندے کئی یار بیلی ویلا جانتے جد اوکا بنیا ہوئے تے فرماندے نے خنجر 10 لگن پاویں لکھ وجن مردہ نہیں جے ربو نہ مریا ہوئے جیڑا آج کاموں کی دے قبرستان چے ستا ہے او شہزادیاں دے چہرے والا اللہ او دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے انہیں پیرا لوایا ابو لہب نے رب نے رات نو شیر کلیا جنگل چو انہیں آگے اس عتیبہ دی تکا بوٹی کر دیتی اینو مار دیتا قتل کر دیتا نیست و نبود کر دیتا اگلی گل سنی ذرا
اے ہوئی جنگ بدر ہوئی تے حضرت رقیہ بیمار نے، بولو حضرت رقیہ بیمار نے، آقا فرماندے نے عثمان تو کر وچی رہ، میں تینوں نال برابر دا شریک سمجھاں گا، میں تینوں جنگ وچ مال غنیمت وچ ثواب وچ برابر دا شریک سمجھاں گا۔ اللہ دی قدرت گئے ادھروں فتح ہو گئی، لیکن اجے کوئی اطلاع نہیں آ رہی تے جڑے منافق سن وہ آکھن لو جی ہن تے مکے والے آؤن ہی نہیں دینا، اونا تے کسے نو بھی نہیں زندہ آؤن دینا تے نہ کو ہن واپس آؤن جوگا رہنا ہی ہے، اونا تے سارے ہی مار دینے نے۔ تے تو انو پتہ ہے تیاں دے دل تے کیسی گزر دی۔ حضرت رقیہ، حضرت حضرت رقیہ، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نو بلاندیاں نے، عرض کر دیاں نے جناب امیر المؤمنین، کیونکہ آقا مدینے دی جیڑی ذمہ داری سی حضرت عثمان دے حوالے کر کے گئے سن اپنی عدم موجودگی چھے۔ میرے ابا جی دا پتہ کرو آج جنی جگہ تے مسجد نبوی ہے نا ساری چار دیواری ہے، اودو مدینے دی یہ کل آبادی سی، اے او جڑی 6 نمبر گیٹ نے لیندے پاسے او دے نال مسجد غمامہ، یاد جے یار میرے آقا جنگے نماز استسقاء واسطے اس مسجد چے آ کے بارش دی نماز پڑھ دے ہوندے سے۔ ایتھوں پتہ لگدا ہے کہ وہ 6 نمبر گیٹ تک کل آبادی مدینے دی سی، ہن کل آبادی تے مسجد نبوی ہے۔ اللہ سارے آنو ویکھنا بار بار نصیب فرما، اللہ اس مہینے چے لے جا، عرشاں والیا تیرے اگے مشکل ہے کوئی، اللہ سارے آنو ہی لے جا، اللہ بھی ہوتے ہون میں بھی ہوں تے ہوتے پھر رل کے تقریر کریے، اللہ سونیا لے جا۔ تے پروانیوں گل سن لو ذرا، حضرت رقیہ دعا کر دیاں نے، آندیاں نے پتہ کر کے آؤ، حضرت عثمان جا کے پتہ کر کے آندے نے تے آندے نے آ کے اے رقیہ پیاری ہے جیتے کوئی خبرہ نہیں ملیاں۔ حضرت رقیہ انج کر کے ہاتھ چک دیاں نے، یا حیو یا قیوم برحمتک نستغیث، پڑھ لو یا حیو یا قیوم برحمتک نستغیث، یا حیو یا قیوم برحمتک نستغیث۔ اے قائم دائم رہن والیا میرے بابا تے میرے بابے دیاں ساتھیاں دی مدد فرما، اللہ انہاں دی مدد فرما۔ حضرت عثمان واپس آندے نے تے آندے نہیں اجے کوئی خبراں نہیں آئیاں، حضرت رقیہ پھر ٹور دیاں نے، پھر ٹور دے نے جاندے نے، حضرت رقیہ پھر ہاتھ چک دیاں نے، آندیاں نے یا حیو یا قیوم برحمتک نستغیث، اے قائم دائم رہن والیا میرے ابا تے ابا دے ساتھیاں دی مدد فرما۔ دعا کر دیاں نے، دعا کر دیاں نے، ادھروں حضرت عثمان پھر آندے نے، یہ تیجی وری پھر ٹور دیاں نے، ادھروں موت دا پیغام آ جاندا ہے۔ حضرت رقیہ دے ہاتھ دعا والے ہولی ہولی تھلے ہون لگ پیندے نے، ادھروں نعرہ تکبیر بلند ہو جاندا ہے۔ میرے آقا مدینے چے داخل ہو رہے، سارے ہی آئے تے میرے نبی دیاں آنکھاں کدی سجے ویندیاں نے کدی کھبے ویندیاں نے۔ ایک صحابی پوچھی لیندا ہے، آندہ محبوب جی جنہاں نو تسی لب دے ہو او تے قبرستان اندر موجود نے، رقیہ تو اڈا رات تک دی فوت ہو گئی ہے تے جناب عثمان او دی قبر تے مٹی پا رہے ہیں۔ میرے آقا آندے نے دلونی علی قبرہا،
مینوں میری بیٹی دی قبر تے لے چلو. قبر تے کھڑیا آقا نے ہاتھ چک کے دعا کیتی. اتھوں مڑے نے حضرت عثمان زارو کتار رو رہے نے, زارو کتار رو رہے, زارو کتار رو. آکھیا عثمان صبر صبر, سونیا کی گل کرا, ایک پھپھی دا بیٹا, ایک سونیا تہاڈا صحابی ہاں, سونیا ایک تہاڈے نال دماد دا رشتہ سی, سونیا لوکی جڑی آ کل آندے سن نبی دا دماد آ رہا ہے, اج دے بعد یہ کسے نہیں کہنا, رون اس گل دا زیادہ آ رہا ہے. جگاں دے پیر انج کر کے ہاتھ رکھ کے آندے نے عثمان پریشان نہ ہو, میں رقیہ دی پین ام کلثوم تیرے نکاح وچ دے دینا. ایک چلکی وکھاواں تے گل اپنی مکاواں. ایک دن دا وقت ہے, حضرت زید اے او زید جے جدا رب نے قرآن وچ نا لیا ہے, تسی سبحان اللہ نہیں آندے, جنہوں نبی نے اپنا منہ بولا بیٹا بنایا سی. آقا فرماندے نے زید پترا اے پردے دے آرڈر آن تو پہلا دیاں گلاں نے, سالن ہے تے اے لے جا, بدر دے بعد دے چند دن دا واقعہ ہے, سالن لے جا تے میری ام کلثوم نو دے آ. اللہ اللہ. حضرت زید گئے تے ویکھیا دسترخوان بچھے ہے, ادھر حضرت عثمان بیٹھے نے, ادھر ام کلثوم بیٹھی ہیں, کھانے چنے پے نے, دسترخوان لگا ہے, اینا بھی کھانا رکھ دیتا. تے کدی انج کر کے حضرت عثمان وال ویندے نے, تے کدی ام کلثوم وال ویندے نے, کدی پھر ادھر ویندے نے, کدی پھر ادھر ویندے نے. واہ دیری نہ انج ویندے رہے, 10-15-20 منٹ لنگے. تے جدو واپس آئے تے آقا فرماندے نے او زید پترا, اور بیٹی آئے انی دیر کیوں لا دیتی, خیر تے ہے زی, الفاظ سن لے آجے ذرا تے ایمان تازے کر لے آجے. آندے نے آقا جی کی دساں تے کی نہ دساں, آج تے میں انج ویکھ کے آیا جی میں آسمانہ تو فرشتیاں دی جوڑی اتر آئی سی. انہیں آپس سے پیار محبت نہ بیٹھے, اور تے تی دی خوشی دی خبر آئے تے کنو خوشی نہیں ہوندی. جگاں دے پیر فرماندے نے زید پترا ٹھہر جا, میرے ابو بکر نو بولا, عمر نو بولا, علی نو بولا, جلدی جلدی لیا, انہاں ساریاں نو بلایا. تے میرے آقا فرماندے نے زید پتر ایک واری پھر تے سنا کی ویکھ کے آیا. اور تسی بھی کہہ دیو سبحان اللہ. آندا آقا جی انج ویکھ کے آیا جی میں رب نے فرشتیاں دی جوڑی اتار دیتی سی. آقا آندے نے ایک واری پتر پھر سنائی, اور تیاں دیاں خوشیاں دیاں خبران, خدا دی قسمیں ماپیاں دے غماں دے پہاڑ جیڑے نے او ختم ہو جاندے نے, ماپیاں دیاں طبیعتاں ٹھیک ہو جاندیاں نے, ماما دے غم ختم ہو جاندے نے. آوی دی ایک آئی ہے نا تی پین, تے رب کعبہ دی قسم دے میرے نبی نو 50-55 سال دے بعد مل دیئے. آقا نے آکھیا مکہ فتح کر لیا تے آؤ حنین وال چلیے. حنین وال گئے نے, اللہ اللہ, وہ تو قیدی بنا لے نے 2500, ایتھوں مکیوں نار رلے 10,000 نال آئے سن 12,500, 6,000 حنین دے پھڑ لے. اللہ اللہ, تے اے بن گئے 18,500. تے رستے ویچے قیدیاں ویچ ایک بی بی ہے, تے آندھی ہے وے نبی دیو فوجیو, ایک واری میری ملاقات اپنے نبی نہ کرایا جی. تے صحابی آندھے نے بی بی خبردار, ساڑھا نبی بی بیاں نہ گلہ کردہ, اوہ شرف اہل حدیث نو, اہل حدیث دا پیرے, صحابیاں دا یا وہابیاں دا.
تھوڑا جا ہور سفر ننگے آندھی ہے وے نبی دیو فوجیو وے میری اپنے نبی نہ گالتے کروایا جے یہ آندھے نے بی بی خبردار تینو ایک وری ڈکیا تیرا کی کام ہے بار بار گل کرنی نبی نو ملنا ہے تیرا کی تعلق ہے دے نال تے دل ٹوٹ گیا ہائے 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 خون کے رشتوں میں ہوتی محبت تو یوسف کیوں بکتا مصر کے بازار آندھیے وے نبی دیو فوجیو جدو گل کراؤ گے تے سارے راز کھل جان گے ساریاں گلہ سامنے آ جان گی تے پہنو او 50-55 سال دا عرصہ بچپن دا پہلا یاد آ گیا کہ جدوں اے میرا ویر محمد صلی اللہ علیہ وسلم ساڑھے کار آیا سی اماں حلیمہ لے کے آئی سی تے اے میرا ویر میرے نال بکریاں چراندہ ہندہ سی تے ماں میری لوریاں دے کے تے منو دعا سکھاندی ہندی سی یا رب اب کی لنا محمدا حتی اراؤ یافیا و امردا و اکبب دعا دیما و حسدا ثم اراؤ سیدا و مسعودا اے میرے اللہ میرے ویر نو جگان دا پیر بنا دے اللہ میرے ویر دیاں حیاتیاں لمیاں کر دے اللہ میرے ویر دے دشمناں نو تباہ و برباد کر دے اللہ میرے ویر نو جگان دا پیری بنا دے آج کئی دن بن کے آئی ہے تے آقا پوچھ دے نے بھائی کون کون ہے تے صحابہ آندے نے سونیا ایک بڈی جئی بی بی ہے وہ بار بار آندی ہے وے فوجی ہو اپنے نبی نال تے میری ملاقات کرائیو میرے آقا آندے نے لے آؤ عمر جیڑی ہے دی ادوں 7 سال دا کم از کم فرق سی تے 50-55 سال بعد آکے ملی ہے کو 62-63 سال عمر ہونی ہے نا آئی تے میرے آقا نے انج نظر ماری تے میرے آقا ہون لگ پہ نبی نو بچپن دیاں بچپن دے سارے منظر یاد آ گئے تے میرے آقا نے اٹھ کے اگاں ود کے آقا فرمان دے نے نہیں توں کتے پہن شیمہ تے نہیں تے آندھیے وے ویر محمد صلی اللہ علیہ وسلم ہاں میں شیمائیاں جیڑی تینو ہتھاں تے چوک کے لوریاں دین دی ہندی ساں اسی تے کارائیاں پہنا دے سر تے کدی دوبٹا نہیں دیتا اور جان لگیاں انہاں مائیاں ماں جائیاں نو اسی کدی کرایا نہیں دیتا اے ماں جمی نہیں دودھ دی پہنے میرے نبی نے او چادر جدہ تذکرہ قرآن چوے یا ایوہ المزمل میرے نبی نے موڑیاں تو لا کے زمین تے بچھائی اتے شیمہ نو بٹھا دیتا تے بابا جی سمسام اللہ تیری قبر منور فرمائے
ਭੈਣ ਆਂਦੀ ਏ ਸੁਣ ਵੇ ਵੀਰਾ ਬਦਰ ਮੁਨੀਰਾ ਸੁਣ ਸੁਣਾ ਦਿਆਂ ਸੁਣ ਵੇ ਵੀਰਾ ਬਦਰ ਮੁਨੀਰਾ ਤੂੰ ਬੈਠਾ ਵਿੱਚ ਕਚਹਿਰੀ ਮੈਂ ਪਰਦੇਸਨ ਦੂਰ ਦੁਰਾਡੀ ਗੱਲ ਸੁਣ ਤੂੰ ਇੱਕ ਮੇਰੀ ਤੇ ਸੁਣ ਵੇ ਪੀਰ ਪੀਰਾਂ ਦੇ ਆ ਪੀਰਾ ਸੁਣ ਵੇ ਪੀਰ ਪੀਰਾਂ ਦੇ ਆ ਪੀਰਾ ਤੂੰ ਪਾਇਆ ਏ ਸ਼ਾਨ ਚਿਹਰਾ ਅਸਹਾਬਾਂ ਤੇਰਿਆਂ ਪਕੜ ਲਿਆਂਦਾ ਕੌਮ ਕਬੀਲਾ ਮੇਰਾ ਨਾਲ ਕੀ ਆਂਦੀ ਏ ਤੂੰ ਅੱਜ ਬਣ ਗਿਆ ਪੀਰ ਜਗਾਂ ਦਾ ਤੇ ਪਾਇਆ ਈ ਸ਼ਾਨ ਉਹ ਚਿਹਰਾ ਮੈਂ ਸ਼ੀਮਾ ਮੇਰੀ ਮਾਂ ਹਲੀਮਾ ਅਸੀਂ ਦੋਵੇਂ ਤੇਰੀਆਂ ਦਾਈਆਂ ਮਾਂ ਮੇਰੀ ਤੈਨੂੰ ਦੁੱਧ ਪਿਲਾਂਦੀ ਮੈਂ ਸਾਂ ਤੈਨੂੰ ਚਾਹੁੰਦੀ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਤੈਨੂੰ ਚਾਹੁੰਦੀ ਤੇ ਸਾਰਾ ਦਿਨ ਖਡਾਂਦੀ ਨਿੱਕਿਆ ਹੁੰਦਿਆਂ ਮੈਂ ਵੇਖੀ ਸੀ ਤੇਰੀ ਸ਼ਕਲ ਪਿਆਰੀ ਬੁੱਢਿਆ ਹੋਇਆ ਕਰ ਵੇਖੀ ਹੁਣ ਮੈਂ ਦੂਜੀ ਵਾਰੀ ਤੇ ਨਾਲ ਇੰਜ ਕਰਕੇ ਆਪਣੇ ਬਾਜ਼ੂ ਤੋਂ ਕਪੜਾ ਹਟਾਂਦੀ ਏ ਤੇ ਆਂਦੀ ਏ ਵੀਰਾ ਇੱਕ ਦਿਨ ਖੇਡਦਿਆਂ ਤੂੰ ਮੇਰੇ ਇਸ ਬਾਜ਼ੂ ਤੇ ਦੰਦੀ ਵੱਡੀ ਸੀ ਤੇ ਜਿਹਦਾ ਨਿਸ਼ਾਨ ਅੱਜ ਤੱਕ ਵੀ ਬਾਕੀ ਏ ਤੇ ਤੂੰ ਅੱਜ ਬਣ ਗਿਆ ਪੀਰ ਜੱਗਾਂ ਦਾ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਤੋ ਭਾਬੀ ਐਵੇਂ ਨਹੀਂ ਆਂਦੇ ਜੱਗਾਂ ਦਾ ਪੀਰ ऐस जहान दा पीर अगले जहान दा पीर तू अज बन गया पीर जगां दा पाया ईशान ओ चेहरा असहाबा तेरे पकड़ लियांदा कौम कबीला मेरा ते जदों ये गल सुनी ते आका अलैहिस्सलाम आंदे ने तेरे कबीले नू फड़ लियांदा ते आंदी है सुन वे वीरा अज मैं कई दिन हो गए आईया तेरे दीवार ए गल सुन के छम छम रो पे रब दे नबी प्यार मोढे उतों चादर ला के तुम्हें कदी भैन दे सिर ते दुपट्टा दिता और तुम्हें कदी भैन दे सिर ते चादर दिती है खुदा दी कसम है जेड़े तियां नू विरासत च हक नहीं देंदे ओ जहन्नम च बलणगे ओ अज़ाबे कब्र च फसणगे जहेज देना सुन्नत नहीं विरासत देना नबी दी सुन्नत है कुरान दा कहना जहेज विच 2-4 पाइयां दे दे विरासत दा हक उन्हें जरूर दे ना देगा ते तेरी नजात नहीं होएगी मैं नहीं कहता रब दा कुरान कहता मोढे उतो चादर ला के पाक रसूल अलाही मोढे उतो चादर ला के पाक रसूल अलाही हेठ बिछाया शीमा कारण अदबा नाल बैठाई
اصحاب نے چا نفرت کی تھی اے غیر مذہب دی مائی اے چادر پاک مزمل کیوں اے دیٹ بچائی نبی کے آنا نفرت کریو اللہ ٹور لے آندی اے میری جے پین رضائی جو منو رہی کھڑان دی حکم دیتا صحابہ تائیں رب دے نبی پیارے جلدی چھڑ دیو ادب و احترامو قیدی سارے جلدی چھڑ دیو قیدیاں تائیں جادی حکم سنایا پین شیما سنے قیدیاں اوتھے کلمہ بول سنایا وقت ہو چکے ہیں مضمون نے ختم ہونے والا باقی کچھ گلہ نے اللہ نے پھر موقع دیتا تھا میں انشاءاللہ بیان کرانگا باوجود اپنی طبیعت دی عدالت دے میں اپنے جڑے کو پچھلے 2-3 وعدے سن اونا دی سجدہ سب واسطے اور تسا احباب کو لو معذرت واسطے کہ بیمار بندے نو رب بھی معاف کر دیندہ تسی بھی کر دیا کرو اللہ اتے میرے واسطے درد دل نہ دعا کرو اللہ میں شوگر بلڈ تو نجات عطا کر دے سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین